اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ناظرین، السلام علیکم۔ میں نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی دا شاگرد خاص رحمت اللہ علیہ دا، تہاڈے نال مخاطب ہاں۔ امید ہے جیہڑا میں کلام پڑھن لگا تہانوں پسند آوے گا۔ ایہہ کلام اک لڑکا جوالا نگر سمن آباد، محمد ربیع، ڈاکٹر ساجد علی دے کلینک تے ہوندا ہے۔ ایہہ اس بچے دی فرمائش دے اتے میں پڑھ رہیا تے انشاءاللہ تہانوں پسند آئے گا۔ اوہ بچے دی فرمائش سی۔ ایہہ ربیع الثانی دا مہینہ، پیراں دے پیر شیخ عبدالقادر جیلانی دا مہینہ۔ ناظرین، محمد ربیع دی فرمائش ہے، حضور غوث پاک پیراں دے پیر دی شان دے وچ میں کلام پیش کر رہیا۔ سب توں پہلے میں اک شعر تاجدار اولیاء حضرت مولا علی مشکل کشا علیہ السلام دی شان دے وچ اک شعر کہواں گا۔ اوہ سارے ولیاں دے شہنشاہ نیں، سارے ولیاں نوں اوتھوں ولایت دی مہر لگدی ہے۔ علی علی حاذق حکیم علیم ازلوں، علی جیہا حکیم کوئی ویکھیا ہی نہیں۔ ہتھ کٹیا جوڑ دا لب لا کے، علی جیہا کریم کوئی ویکھیا ہی نہیں۔ اپنے قاتل نوں شربت پلائے جیہڑا، علی جیہا حلیم کوئی ویکھیا ہی نہیں۔ علی باجھ جمیل میں اولیاء نوں سنداں کردا تقسیم کوئی ویکھیا ہی نہیں۔ علی باجھ جمیل میں اولیاء نوں سنداں کردا تقسیم کوئی ویکھیا ہی نہیں۔ اک شعر اپنے استاد گرامی حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا پیش کر رہیا۔ میرے استاد گرامی فرماندے نیں، دامن ولیاں دا ایویں نہیں اسیں پھڑدے، دامن ولیاں دا ایویں نہیں اسیں پھڑدے، رب دے ملن دا ولی سبب ہوندا۔ دامن ولیاں دا ایویں نہیں اسیں پھڑدے، رب دے ملن دا ولی سبب ہوندا۔ دتا رب تقدیر بدلان والا، ہتھ ولی دے معاملہ سب ہوندا۔ دتا رب تقدیر بدلان والا، ہتھ ولی دے معاملہ سب ہوندا۔ جیہڑا کم نہ عمر وچ ہو سکے، بوہے ولی دے کم اوہ جھب ہوندا۔ 100 ہتھ رسا تے سرے تے گنڈھ صائم، جدھر ولی ہوندا، اودھر رب ہوندا۔ 100 ہتھ رسا تے سرے تے گنڈھ صائم، جدھر ولی ہوندا، اودھر رب ہوندا۔ من لے پیراں دے پیر نوں پیر اپنا، من لے پیراں دے پیر نوں پیر اپنا، توں کی لینا اے بغض عناد وچوں۔ من لے، کیونکہ دامن ولیاں دا ایویں نہیں اسیں پھڑدے، رب دے ملن دا ولی سبب ہوندا۔ من لے پیراں دے پیر نوں پیر اپنا، توں کی لینا اے بغض عناد وچوں۔ غوث نبی تے علی دا لاڈلا اے، مولا علی دی پاک اولاد وچوں۔ غوث نبی تے علی دا لاڈلا اے، مولا علی دی پاک اولاد وچوں۔ سانوں نبی دی آل انعام دیندی، اسیں لینا اے کی کسے دی داد وچوں۔ سانوں نبی دی آل انعام دیندی، اسیں لینا کی کسے دی داد وچوں۔ غوث کردا امداد جمیل ساڈی، لنگر بھیجدا اے سانوں بغداد وچوں۔ غوث کردا امداد جمیل ساڈی، لنگر بھیجدا اے سانوں بغداد وچوں۔ پر ردے جان جو میراں دی نظر اندر، ردے جان جو میراں دی نظر اندر، وٹے اوہناں دے کتے نہیں مل جاندے۔ ریس کاں جد ہنساں دی کرن لگدے، اپنی چال پرانی وی بھل جاندے۔ ریس کاں جد ہنساں دی کرن لگدے، اپنی چال پرانی وی بھل جاندے۔ اوہناں ہنجواں دا تارے مل کیہڑا، جیہڑے اکھاں دی جھولی چوں ڈلھ جاندے۔ اوہناں ہنجواں دا تارے مل کیہڑا، جیہڑے اکھاں دی جھولی چوں ڈلھ جاندے۔ نظر مرشد دی جدوں جمیل پیندی، بن کنڈے مقدر دے پھل جاندے۔ نظر مرشد دی جدوں جمیل پیندی، بن کنڈے مقدر دے پھل جاندے۔ شرع اصل وراثت فقیر دی اے، غیر شرع نہیں ہوندی فقیر دی گل۔ فقیر تے اللہ دا ولی اوہی ہوندا جیہڑا شریعت دے اتے چلدا اے۔ ہاں جی، دوجا کوئی نہ ولی ہو سکدا تے نہ کوئی پیر ہو سکدا، نہ اسیں اوہنوں مندے آں۔ ہاں جی، شرع اصل وراثت فقیر دی اے، غیر شرع نہیں ہوندی فقیر دی گل۔ فقر حاذق، حکیم، علیم ہوندا اے۔ لے کے ازل توں جانے اخیر دی گل۔ تیر نکل کمان چوں جائے جیہڑا، تیر نکل کمان چوں جائے جیہڑا، اوہنوں موڑ دیندی میرے پیر دی گل۔ تیر نکل کمان چوں جائے جیہڑا، اوہنوں موڑ دیندی میرے پیر دی گل۔ رب دی قسم جبریل نہ رب موڑے، میرے پیر کامل دستگیر دی گل۔ رب دی قسم جبریل نہ رب موڑے، میرے پیر کامل دستگیر دی گل۔ رب دی قسم، کیونکہ مرشد رسے تے رب وی رس جاندا۔ مرشد رسے تے رب وی رس جاندا۔ راضی بے شک توں ساری خدائی کر لے، کر کے مرشد دے نام دی شمع روشن، دل دے کوٹھے وچ یار روشنائی کر لے۔ کر کے مرشد دے نام دی شمع روشن، دل دے کوٹھے وچ یار روشنائی کر لے۔ اک مک ہو جا، نہ کوئی فرق رہ جے، ایسی مرشد تک اپنی رسائی کر لے۔ جگ وچ کرنی جمیل جے توں شاہی، مرشد پاک دے در دی گدائی کر لے۔ جگ وچ کرنی جمیل۔